میں عرض کی تھی، اعتراض کیتا کہ ہم چپ ہو گئے تھے، ہم تو علی کو پکار کے بھائی اتھے رسول اللہ آسن، اتھے سوال جواب، تسی علی کیا ہم پکار کے اتھے، تو علی نہ سوال ہی نہیں، تے تو کیوں چپ ہو گیا؟ استاد قمر یہ غلط گلا کی، یہ شیعہ مسلک دا آدمی سی، اس واسطے غلط گل کی تھی. میں کیا پاوے جس مسلک دا گل ٹھیک کی تھی، اے میں ثابت کر سا. میں کیا دس کہ حدیث وچ آندا ہے کہ رسول اللہ تشریف لیا سن، منکرین حدیث سے نہیں مندے، وہ تو کہندے نے سب حدیثاں چلی آنے ہی نہیں، انہاں سر مکایا حدیث ہے ہی کوئی نہیں. اے پرویزی فرقہ، اے پرہیزی فرقہ، پرہیزی پرہیز کرنا چاہیے سمجھائی نا. وہ کہندے نے ایک ہے کوئی، ایک کونو بعد چڑیاں ٹھیک ہے، جالی بھی ہیں لیکن ساری جالی تے نہیں نا، درجے ہیں، علماء نے مقرر کتاباں لکھی ہیں باقاعدہ. تے جے اسی لوگ تے حدیثاں نوں مننے والے ہاں تے اس نوں درجہ صحت تے ویکھ کے مننے والے ہیں، ہر حدیث نوں مننے والے ہیں، حدیثاں نوں ویکھدے ہیں کہ راوی کون ہے، علماء نے کیا لکھا ہے اس بارے چ تا مندے ہیں. تے آپ تشریف لے آندے ہیں تے او سوال جواب دینا ہونا ہے، تے بندہ اے کیوں نہیں آہدا کہ اے جناب ٹھیک ہے، اے میں میرا نبی ہے، میں مان گیا، انہاں نوں جاندا میں، اے گل ہے. جس لو مان گئے تے حساب کتاب ختم، بندہ اساں آرام دیتا ہوئے سی، جنت مل سی. مقصد اے وے کہ فرشتیاں، میں کہ تو دس فرشتے علیاں جاننے کے نہیں، صحابہ جاننے کے نہیں، فرشتے جس تے پتر میرے سارے لوگ جڑے اس کو زنگی بیٹھے ہونے انہاں جاننے نہیں فرشتے. بھائی جاب نہ شوق دو چسکے نہ لانا، اہل بیت نے ذکر سنیا تے نال سینے نہ چسکا بھی لانا. لگی والیاں دی اکھ نہیں لگدی تے تیرے تیری کیویں اکھ لگ گئی؟ پہلے بیت عاشق پڑھنا تے سینا کیوں ہے تو؟ میں کیا رحمت دے جڑے فرشتے نے آندے تے نبی صلی اللہ علیہ وسلم دے کون نہیں جاندے، علی نوں نہیں جاندے؟ تے اگر کسی نے کہہ دیتا ہے کہ یا علی کر کے میں لیٹ گیا جی، چپ ہو گیا میں، مطلب کہ فرشتے نو پتہ لگ گیا کہ اس دا عقیدہ او ہے جڑا علی دا عقیدہ. اے بندہ دس گیا کہ میرا او عقیدہ ہے جڑا علی دا عقیدہ ہے، فرشتہ چپ ہو، بس گل مکے. او ساڈے میرے والد صاحب دا علیہ رحمت دا ایک شعر سی، تو ایک دیوبندی نے مینوں فون کیتا جناب تواڈے والد صاحب جڑے انہوں نے بڑا غلط شعر کہہ دیتا ہے، وہ بھی اسی کے سمجھایا بھی میں جس لئے مرا تھے میرے زبان تھے یا میرے علی یا میرے علی ہوئے. میرے والد صاحب تھے ایک شیر سے منقبت سی دادا صاحب جی، انہوں نے لکھی ہے کہ وہ بابی نے میں نے اعتراض کر دیتا کہ یار تو تو بڑا توحید تو رسالت بیان کرنا ہے، پڑھیا لکھیا آدمی ہے، کہ تو یہ دیا گلا نے بڑی تردید کرنا ہے، تو تیرے اپنے والد کا شیر ہے. میں کیا انہوں نے آخیا کہ مرنے دے وقت جس ویلے مشتاق و تخلص فرمانے، کہ مردے دے وقت جس ویلے مشتاق دے نظر دا ٹائم آوے تے یا اللہ میری زبان تے ہوئے مہرے علی مہرے علی. میں کہ اس کے دو معنی، مہرے علی، علی دی محبت، مہرے علی. ایک تو فرمایا کہ میری دل وچ علی دی محبت ہوئے، میرا پیو اے فرما رہے ہیں کہ یا اللہ جس ویلے مشتاق دے نظر دا ٹائم آوے تے میرے دل وچ علی دی محبت ہوئے، یعنی مہرے علی. تے دوسرا ہویا کہ مہرے علی، میرے دادا صاحب پیر صاحب گوڑلا شریف مہرے علی، انہاں دی شخصیت انہاں دا نہ ہوئے. کہ مطلب ہے میں کہا سکرات الموت وچ تاں پتہ ہے کہ حضور فرمایا پکیاں حدیثاں، فرمایا کہ لوگاں اے نہ آکھو تو کلمہ پڑھ، جڑا مر رہا ہے اسا اے نہ آکھو کہ پڑھ، کیونکہ گناہ نہ کر دے. اس حدیثاں وچ آیا فرمایا تسی پڑھو مت، تہاڈی آواز سن کے آپے پڑھے تے پڑھے.
کیونکہ اس سکرات الموت دے وچ اگر اس انکار کیتا تے وہ کافر مرے گا. اس واسطے اوکھا ٹائم ہوندا ہے, چار سواں دی گل ہوندی ہے. ہے جی اے شمع تیری عمر طبیعی ہے, ایک رات ہنس کر گزار یا اسے رو کر گزار دے. چار سامان تاراں ترٹنے والیاں زندگی دی آخری تاراں تے بندہ لگیا تے اتھے تو مسئلے دس سے اسے اتھے بندہ تفصیل دے سی, یا اللہ میں تیرے رسول تے بھی مانا دا کلو نامنا باللہ و ملائکتی, یہ آیتاں نہیں پڑھنا نہیں اللہ اس نے ٹائم نہیں دینا آیتاں پڑھنے نا. اس ویلے میرے پیو نے آخیا, میرے والد نے آخیا, یا اللہ میری زبان دے ہوئے میرے علی میرے علی, مطلب اے وے کہ اوہی میرا عقیدہ ہے جو میرے دادے پیر میرے علی دا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, چھپ کے جو نصیر آنکھ, چھپ کے جو نصیر آنکھ دمِ نظر تو یارب پتری میں پھرے احمد مختار کا چہرہ. مطلب کہ مختصر گل کی تھی کہ مہربانی تاں جے پتہ لگے کہ میں تیرے مقبول دا نام پیش کر رہا کہ مالک مینوں عذاب نہ دیوی, میرے تے اے جڑا نظر دا ٹائم ہے آسان فرماوی, میرا او عقیدہ جڑا مہر علی دا عقیدہ ہے, اور مہر علی دا عقیدہ ہند الولی دا عقیدہ ہے, ہند الولی دا عقیدہ غوث جلی دا عقیدہ ہے, اور غوث جلی دا عقیدہ مولا علی دا عقیدہ ہے. میں کہ دوڑ کے جلدی شرک کا روپ تے نہ لے کرو, ہر گل کی جی شرک ہے, پانی پینا شرک ہے, لمبی سانس اونچی سانس لینا شرک ہے, شعروں میں نغمے میں اور لہن میں شعر پڑھنا شرک ہے, یہ جا شرک نہ تو کیا کرو. لوگوں نے عقیدے جڑے غلط ہیں جڑی اللہ کی ذات و صفات میں کسی انسان شریک کرنے میں انہاں کو حاجت منگنے میں انہاں اللہ دی ذات و صفات شریک سمجھن, چاہے وہ کوئی پیر ہوئے تے چاہے کوئی مولوی ہوئے, کوئی درگاہ ہوئے, کوئی سلسلہ ہوئے, ان کی آپ اصلاح کریں, ان کو آپ سمجھائیں. یہ نہ ذرا ذرا گلا شرک سے کیا کرو, اس نے لوگ متنفر ہو گئے, پر انہوں نے ہر جگہ پہ شرک کرے, اے اے بچھو بس انجی مارنا رہے ہر گئے, لا حول ولا لا حول ولا. اس طرح نہ کرے گا اپنی تہاڈی علمی حیثیت ختم ہو جائے, کوئی ہوگا ماں ہائے ہائے, کوئی ٹرن بھی دے کر, کوئی گناہگار ہو سی اللہ دی رحمت دا شکار ہو سی.